خصائص حسینیہ، کتاب دا نام خصائص حسینیہ، صفحہ نمبر 568۔ اودے تے کی لکھیا ہے؟ حضرت آدم اللہ نے جس نے زمین تے اتاریا نا، آدم حکم سن انتظار کرو، ایک دن حضرت آدم ترن پہ جاندے جے راہ وچ لگ گیا ٹھڈا، جس نے ٹھڈا لگا نا پیر چوں خون آن لگ پیا، حضرت آدم نے اسمان وال دھیان کیتا، مولا ہن تے ٹھڈے پہ لگ دے نے، مولا ہن توبہ قبول فرما لاں، تے ٹھڈے پہ لگ دے، بدوان حال عرض کیتا، پڑھو خصائص حسینیہ کتاب دے صفحہ نمبر 568 تے لکھے، جس لے اینی گل سنی خالق کائنات فرمایا آدم دھیان نہ ٹر، جتھے ٹرنا پے عام زمین نہیں، یا اللہ یہ کیڑی تھاں ہے؟ فرمایا میدان کربلا ہے، اے میدان کربلا ہے، تو پڑھو کتاب، جس لیے میرے تے تیرے ابا جان جناب آدم نے کربلا دا نام سنیا نا، اکھاں وچوں آنسو جاری ہو گئے تے زبان چوں نبئی کا یا حسین دا نعرہ بلند ہو گیا، پتا چلیا کہ حسین صرف ساڈے ہی پیارے نہیں، حسین آدم دے بھی پیارے ہیں، بولو حسین، انہیں کہا انسان کو بیدار تو ہو لینے دو، انسان کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی کہ ہمارے ہیں حسین، ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ اور اچھا ایک اور بھی گل ہے، کئیاں بندے نوں یزید بڑا چنگا لگتا، اگر میں تے لگے سن قبلہ گل بہ کے کرن، نہیں یزید بڑا چنگا سی، میں کہلا ایڈا چنگا سی گھر چوں ہی رکھ لو، بڑا چنگا سی، ساڈے نزدیک تے لانتی، ساڈے نزدیک تے ملعون تے جنمی کتا ہے، ساڈا تے حسین بادشاہ ہے، تے حسین بادشاہ ہے، اور یزید دے باطل ہون دی دلیل اے وے کہ یزید تھا، حسین دے حق ہون دی دلیل اے وے حسین ہے، نہیں سمجھ آئی؟ یزید دے باطل ہون دی دلیل اے وے کہ یزید تھا، حسین دے حق ہون دی دلیل اے وے کہ حسین اور حسین رہے گا، او دی وجہ کہ یزید پلید جس لئے اقتدار تے قابل ہویا نا، انہاں کہا حسین پیٹ کر، فرما لینا علی دا پتر، تیری مات ماری ہے، میری رگا وچ علی شیر خدا دا خون لینا، میرے باپ علی نے بیعت کیتی ہے تے صدیق اکبر دے تھاں تے بیعت کیتی ہے، جے پھر موقع آیا ہے میرے باپ نے فاروق اعظم دے تھاں تے بیعت کیتی ہے، جے پھر موقع آیا ہے میرے باپ نے عثمان غنی دے تھاں تے بیعت کیتی ہے، تو اوہ جے نیک پاک ہوئے نا تے حسین بیعت کرے گا، کسے فاسق فاجر زانی شرابی دے تھاں تے علی شیر خدا دا خون بیعت نہیں کر سکتا، انہاں کہ حسین دھیان کر، حکومت میرے کول ہے، فرما لینا کیڑی حکومت دی گل کرنا ہے، لعنت تیری حکومت تے، جنتی جواناں دی سرداری نانے سانو دتی، انہاں کہ حسین طاقت میرے کول ہے، فورس میرے کول ہے، فرما کیڑی طاقت، لعنت تیری طاقت تے، علی شیر خدا دی شجاعت ساڈے کول ہے، انہاں کہ حسین نہ کر، ضد نہ کر، تیرے پتر قربان ہونے گے، بھتیجے قربان ہونے گے، پانجے ویر نہ سوسے، تیری جان بھی جاندی رہے گی، یا بیعت ہے یا موت ہے، میرے آقا حسین نے فرمایا لینا کسے صورت بھی علی شیر خدا دا خون بیعت نہیں کر سکتا، انہیں کہ حسین پھر قتل و غارت گری ہوئے گی، سادات دا خون جڑے بہایا جائے گا، فرمایا لینا علی شیر خدا دا خون حسین پتر قربان کرے گا، حسین پانچ بھتیجے قربان کرے گا، حسین ویر قربان کرے گا، حسین اپنی نسل قربان کرے گا، 6 مہینے دا ننہ علی اصغر نانے دے دین تو قربان کر دے گا، حسین اپنی جان دا نذرانہ بھی پیش کر دے گا، کسے فاسق فاجر زانی شرابی دے ہتھاں تے علی شیر خدا دا خون بیعت نہیں کرے گا، کیونکہ اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے، او لٹی جائے پمے چھوک حسین دی اج نانے دا زندہ او اسلام رہ جائے، تمنا ہے
کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں۔ فرمایا لئینا کسی صورت علی شیر خدا دا خون بہت نہیں کرے گا۔ مسلمانوں حالات خراب ہوں دے نے، بڑے بڑے مذاکرات ہوں دے نے ناکام پہ ہوں دے نے، بڑے بڑے ٹیبل ٹاک ناکام پہ ہوں دے نے، آخر کار دن گزر دے گئے، یزید دی طرف پیدا مسلسل اصرار کیتا جا رہی ہے، میرے آقا حسین دی طرف انکار کیتا جا رہی ہے، آخر کار جس لئے حالات خراب ہوں دے نے، میرے آقا حسین مدینہ پاک تو جڑے ہجرت فرمائی ہے، مدینہ شریف تو مکہ پاک، پھر مکہ شریف تو چل دیا چل دیا، بڑی طویل باتیں مختصر کرنا، میرا حسین مکہ پاک تو چل دیا چل دیا ایک چٹیل میدان ہوں دا ہے، ایک جگہ ہوں دی ہے، میرے آقا حسین نے فرمایا قافلے والے ہو، عرض کیتی جی آقا حکم ہوئے، فرمایا کیڑی جائے، عرض کیتی آقا میدان کربلا ہے، آقا کربلا دا میدان ہے، مسلمانوں جس لئے حسین نے کربلا دا نام سنے آئے، میرے آقا حسین نے فرمایا قافلے والے ہو رک جاؤ، سواریاں روک دیو، خیمے نصب کر لو، کیونکہ اے ہوئی حسین دی آخری آرامگاہ ہے، اے ہوئی ہو جگہ ہے جنہیں بارے میرے نانا مخبر صادق امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے پہلے ہی فرما چھڑیا سی، میرا حسین کربلا وچ شہید ہوئے گا، مسلمان سواریاں رک دیا نے، خیمے نصب ہوندے نے، دن گزر دے جاندے نے، یزید دی طرفوں مسلسل بیعت اصرار کیتا جا رہی ہے، بڑی طویل بات انتہائی اختصار عرض کرنا چاہنا، دن گزر دے گئے گزر دے جاندے نے، آخر کار ست محرم الحرام شریف دا دن آؤں ہے، جس لئے ستویں دا دن آؤں ہے، میرے امام دی طرفوں انکار کیتا جا رہا ہے، سات محرم نو میرے نبی دی یاد تے پانی بند کر دیتا جاندا ہے، نہر فرات تے پیرا لگایا ہویا ہے، یزیدی کتے تے پانی پیندے نے، پر نبی دی یاد پیاسی ہے، علی دے پتر پیاسے نے، پر پھر بھی تین دن دے دریا ہے سید ہویاں سب دیا خشک زبانا، او تین دن دے دریائے سید ہویاں سب دیا خشک زبانا، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانا، علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے، مسلمانہ سات محرم دا دن بھی گزر دائے رات گزر جان دیئے، مختصر کرنا اٹھویں دا دن آیا، دن گزر دے رات گزر دیئے، مذاکرات مسلسل ناکام ہوندے نے، نامی محرم دا دن یوں دائے دن بھی گزر دائے، جس لے نامی تے دسویں دی رات یوں دیئے، صبح سیدہ زینب دے ویر قربان ہونے نے، زینب دے پتر قربان ہونے نے، سیدہ ام کلثوم دے بھتیجے قربان ہونے نے، سیدہ زینب دے ویر قربان ہونے نے، مسلمان نہ پھر کیے نامی تے دسویں دی رات کربلا دے میدان وچ سیدہ زینب، سیدہ زینب عرض و مروض کر دیا نے، پتہ صبح ویرہ قربان ہو جانا ہے، صبح پترہ قربان ہو جانا ہے، صبح میرے سامنے میرے حسین نے رہنا نہیں، سیدہ زینب عرض کی کر دیا نے، انشاءاللہ رات محرم والی رب سیور آدی تھی وے، انشاءاللہ رات محرم والی رب سے وریادی تھی وے، نہ رات مکے نہ دن چڑے میرا ویر جدا نہ تھی وے، پہنا والیو جدو پہنا دے یا سو نکل دے نے ویران دے دل پھٹ جاندے نے، پہنا دا پکم جیڑے ویران کو لو برداشت نہیں ہوں گا، مسلمانوں سیدہ زینب عرض و مرحوظ کر دیا نے، آخر کار
دسویں دی فجر دی اذان دا ویلہ آ گیا ہے، میرے امام نے فرمایا میرے بیٹے علی اکبر، عرض کیتی جی ابو حکم ہوے؟ فرمایا شہزادیا ریت دے ٹیلے تے کھڑا ہو جا، علی اکبر اجی آخری نانے دی اذان سنا دے، پتہ نہیں پھر پترا زندگی وفا کرے کہ نہ کرے۔ مسلمان دسویں دی فجر دی اذان دا ویلہ ہے، ہر پاسے ہود آیا لمے، میرے امام دا پتر کربلا دے میدان تے ریت دے ٹیلے تے کھڑے ہو کے اذان فجر پڑھیے، اہل بیت طہار اللہ دے ذکر وچ مشغول ہو جاندے نے۔ میرے امام نے فرمایا میرے بیٹے علی اکبر، جی بابا حکم ہوے؟ فرمایا جا بچیا ذرا میدان دا نقشہ تے ویکھ کے آ، پترا ذرا میدان دا جائزہ تے لے کے آ۔ بابا جی میں حکم ہوئے، مسلمانہ علی اکبر حسین دا 18 سالہ دا جوان، علی اکبر جس لے کربلا دے میدان وچ جاندے نے، مسلمانہ یزیدی فوج نے گھیرا پایا ہوئے، ہلے رات دی تاریکی باقی ہے، ہلے صبح دی روشنی نمودار نہیں ہوئی۔ علی اکبر کی ویندے نے کربلا دے میدان وچ ایک برکا پوش بی بی، مسلمانہ برکے دے پلو نال میدان نو صاف کر دیئے، برکے دے پلو نال میدان نو صاف کر دیئے، مسلمانہ روڑ چک دیئے، نالے ٹھائی مار کے پیروں دیئے، برکے دے پلو نال کربلا دے میدان نو صاف کر دیئے۔ علی اکبر پوچھدے نے بی بی کون اے؟ نی بی بی کتھوں آئی اے؟ نی بی بی ایڈے درد نال رونی کیوں اے؟ نی بی بی تیرے رون دی وجہ کی اے؟ مسلمان بی بی جواب نہیں دیندی، پھر پوچھئے نی بی بی بول دی کیوں نہیں؟ نی اسی تے پردیسیاں، اسی تے پیری بلوطنی دا عالم اے، بی بی تو کتھوں آئی اے؟ نی بی بی تیرے رون دی وجہ کی اے؟ نی بی بی کربلا دے میدان چوں روڑ کیوں چگنی ہے؟ مسلمانہ بی بی کوئی جواب نہیں دیتا، متعدد بار پوچھیا جاندا ہے، بی بی جواب نہیں دیندی۔ علی اکبر کربلا دے میدان چوں جس لے واپس ہی خیمے وچ آندے نے، میرے امام نے فرمایا بیٹے علی اکبر، جی ابو حکم ہوے؟ فرمایا بچیا نقشہ ویکھایا ہے۔ عرض کیتی میرے ابو میں نقشہ تے ویکھایا وا، ابو ایک جی